کربلا دے میدان اس آیت نو لے کے چلیے تے میرے امام علی مقام اس آیت دی تفسیر کر دے نظر آ رہے نے. ہن میرا دل کردا میں قرآن پڑھاں جو تسی بولو سبحان اللہ. گرمی دی شدت ہے تانوں بھی پتہ تے مینوں بھی پتہ لائٹ صبح دا تنگ پئی کر دی ہے بالخصوص ساڑے علاقے دی تو گرمی بھی یہ سارے معاملات نے تو انج کرو کہ تسی میرا ساس کڈو تو میں تھوڑا ساس کرنا کیونکہ میں اتھوں بیان کر کے سیدھا حافظ آباد روڈ تے بھی جانا ہے اتھے بھی جا کے بیان کرنا ہے تو مینوں انج دے سبحان اللہ دو کہ مینوں پتہ چل جاوے کہ سرکار دے عاشق لائٹ نہیں ویکھدے انہاں دے سینیاں دے اندر عشق مصطفیٰ دی لائٹ انج دی ہے کہ اے نعرے حضور دے مار دے نے. ہاتھ چوکے سینے دا ٹھل لا کے بولو سبحان اللہ. باسی والا والو جڑے احباب دوروں تشریف لے کے آئے نے چک کرم داس تو گجراں والا تو جتنے بھی احباب دوروں تشریف لے کے آئے نے انہاں دو سونا کہ تسی حضور دا ذکر سونے کے کیویں سبحان اللہ کہندے ہو. روند نہ بولو اچھا ہاتھ چوک کے بولو سبحان اللہ. سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن اللہ کریم نے ارشاد فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. اللہ نے فرمایا میں انسان ضرور ازماواں گا. اللہ نے فرمایا میں 5 امتحان انسان دے کول ضرور لواں گا. انسان دے 5 طرح دے پرچے آن گئی. انسان 5 امتحاناں دا امتحان دینا پوے گا. جڑے 5 امتحان دے کے کامیاب ہوئے گا اللہ نے فرمایا بشیر صابرین انہوں پھر مبارک ہوئے انہوں پھر خوشخبری ہوئے. اللہ نے فرمایا میں انسان دے کولو 5 طرح دے امتحان لواں گا. حضرت گرامی توجہ رکھے آدھیں حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام 120 سال دا عرصہ لگائے. 120 سال دے عرصے دے اندر آدھے اتے امتحان 5 آئے نہیں. انہاں 5 امتحانہ دا جواب دیں دیاں حل کر دیاں 120 سال لگ گئے نے. وہاں نبی دیا دوتریا تیرے تو صدقے جاواں کربلا دے میدان دے اندر فجر دا وقت 10 محرم الحرام دا دن میرے حسین دے 5 امتحان کٹھے آگئے نے. شام میرے حسین نے پہن نہیں دیتی. صبح تو لے کے شام تک حسین نے 5 امتحانوں نو حل کر کے بکھا دیتا. اللہ انہوں بولو سبحان اللہ. 120 سال دا عرصہ لگا ابراہیم نے امتحانہ دا جواب دیں دیا کٹھے نہیں آئے علیحدہ علیحدہ کر کے. ملک صاحب ایک دن تے صبح فجر تو لے کے تے شام کتاب دے اندر ایک تے لکھا ہے عصر دی نماز بھی نہیں میرے حسین نے ہون دیتی. 5 امتحان کٹھے آئے 5 حل کر کے رکھ دیتا ہے. یار میں آسان کر کے جملہ بولا ابراہیم علیہ السلام نے امتحان دیتے تو اللہ نے فرمایا ابراہیم اسدن امام بنایا کیونکہ امتحان تو سا دیتے تو امام تو انہوں اسا بنا دیتا. ابراہیم علیہ السلام تے امتحان آئے کدے مال فرشتے آئے سبحان اللہ کئی ابراہیم نے سارا مال اللہ دی راہ دے اندر قربان کر چھڑیا. کدے ابراہیم تے امتحان آیا مال پتر دا تے پتر دے حلق کا چھری پھر چھڑی. ابراہیم علیہ السلام تے امتحان آیا قربانی دین دا اپنی جان دا آگے وجہ چھال مار چھڑی. لیکن جدو میرے کربلا دے میدان چ میرے حسین دی واری آئی نا تو میرے حسین دے اپنی جان بھی ہے تو پتران دی جان بھی ہے تو شہزادے بھی نے تو پتیجے بھی نے تو پڑھا بھی نے تو نوکر بھی نے تو غلام بھی نے جیڑا بھی آندہ میرے امام اللہ دی راہ قربان کری جا رہے ہیں. اللہ دی راہ قربان کری جا رہے. حضرات گرامی توجہ رکھے آجے امتحان ابراہیم نے دیتے تھے اللہ نے فرمایا تینوں امام بنایا. تو جدو حسین دی واری آئی نا تو حسین نے امتحان دیتے تو یار جی ابراہیم امتحانہ چا کامیاب ہوئے او امام بندہ ہے
تے حسین نے امتحان دیتے نے تے حسین کڈا وڈا امام بنے آئے ہوئے گا ہوں تو سبحان اللہ کہنی باندھی لائٹ بھی آ گئی ہے انہیں ایک باری ذرا محبت نہ بولو سبحان اللہ لوگ کہندے ہو اس حسین نو امام کیوں کہندے ہو اسی حسین نو امام کیوں نہ کہیے جن نے ایک دن دے اندر ساریاں قربانیاں دیتیاں تے اللہ نے انہوں نہیں پھر اوہدیاں نسلاں نو بھی امام بنا دیتا اس حسین دیاں نسلاں نو بھی اللہ نے امام بنا دیتا حضرات گرامی توجہ رکھے آجے اس حسین نے عشق کیتا عشق کر کے ساری قربانیاں دے دیتیاں اس گال دا ترجمہ جدوں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ عارفان دے سلطان بڑا مٹھا رنگ پیش کیتا تے اس ترجمے وال گئے تے آپ نے کلم توڑ کے رکھ دیتا جو سبحان اللہ بولو تو چلیے سلطان باہو دے مدار تے ہاتھ چوکے سندہ ٹل لاغے بولو سبحان اللہ سجے کھبے بیکھو جڑا ہاتھ نہیں چوکو دا نال دا سہارا کرابے تھے اچھا جا ہاتھ چوکے بولو سبحان اللہ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کلم اٹھائی تے عارفان دے سلطان فرماندے نے عشق حقیقی سایہ جانن جنہ قتل مشوق دمن اوچت وال ویکھنا راز مہیدہ اوتے جا سنیوں سے بننے او عشق نہ چھوڑنا تے مکھ نہ موڑنا عشق نہ چھوڑنا تے مکھ نہ موڑنا پامیں سہ تلواراں اے بننے او سچا عشق حسین اے علی دا باہو اے سچا عشق حسین اے علی دا باہو اے سچا عشق اے حسین علی دا باہو جان دے وے راز نہ پنے ہو اللہ ہن بولو ذرا سبحان اللہ عشق حقیقی سوئی ہوئی جانن کی نہ جاننا ہے جنہ قتل مشوق دے بننے تے مکہ دی گل اے مکائی آپ فرماتے ہیں عشق نہ چھوڑن تے مکھ نہ موڑن پامیں سہ تلواراں بننے ہوں تے مکہ دی گل سلطان باہو فرماتے ہیں سچا عشق حسین علی دا باہو سچا عشق حسین علی دا باہو اور سر دے وے پر راز نہ پنے ہوں انہیں جان دے دیتی سر دے دیتا راز نہیں پنے ہوں اچھا ایک جملہ بودن لگا ماں کنج دا قابل حسین ہے انہیں جان دے دیتی راز نہیں پنے ہوں گل سنو جنہ قابل استاد ہوئے گا نا انہ قابل شاگرد ہوئے گا جتنا قابل استاد ہوئے گا اتنا قابل شاگرد ہوئے گا لیکن اس تو اگلا جملہ میں بودن لگا ماں جتنا قابل استاد ہوئے گا اتنا قابل شاگرد استاد بن جاوے گا شاگرد جڑا ہے نا جدو استاد قابل ہوندہ ہے نا تو شاگرد نو قابل استاد بنا چھڑ دائے یار جب قابل استاد ہوئے تو شاگرد نو قابل استاد بنا دیندہ ہے تو جنہیں محمد کو تربیت لئی ہوئے جنہیں محمد کو سکھی آئے ہوئے اور کنہ کو قابل ہوئے گا اس حسین دا کی یاد بیان ہوئے گا گرامی قدر حضرات بجو رکھے آجے ابراہیم
ابراہیم علیہ السلام دے امتحان آ گئی تے امتحان حل کر دیاں 120 سال لگ گئے نہیں میرے حسین تے ایک دن جو کٹھے امتحان آ گئی میرے حسین نے ایک دن جو سارے حل کر کے بکھا دیتے تائیوں شاعر بول گیا خدائی جو دکھ دی آگ کے شولوں پہ سویا وہ حسین جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین جو جوان بیٹے کی میت پہ نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین جو دکھ تھی آگ کے شولوں پہ سویا وہ حسین جس نے اپنے خون سے عالم کو دھویا وہ حسین جو جوان بیٹے کی میت پہ نہ رویا وہ حسین آپ کدی گل فرما دینا جس نے سب کچھ کھو کے کچھ بھی نہ کھویا وہ حسین جن نے سارا کچھ کھو کے بھی کچھ نہیں کھویا عزیزان گرامی میں نے وقت نہیں اجازت دے رہا کربلا دے میدان چلی 10 محرم الحرام دن ایک کر کے سارے چلے گئے پچھلے جمعۃ المبارک دے اندر آپ سب نے غازی عباس علمدار وفاد تاجدار آپ دی شہادت سماعت فرمائی میرے امام دی بارکت اگر کوئی اپنا آندہ تے اجازت دے جا رہے اگر کوئی غلام آندہ تے میرے امام اجازت دے جا رہے اگر کوئی بچڑا آندہ تے انہوں بھی اجازت دے جا رہے آسان کر کے آنکھاں تے غازی عباس بھی ٹر گئے علی اکبر بھی ٹر گئے تے علی اصغر بھی ٹر گئے قاسم بھی ٹر گئے اور ورگی غلام بھی ٹر گئے انہوں محمد بھی ٹر گئے کلے میرے امام علی مقام دی ذات رہ گئی میرے امام علی مقام کربلا دے میدان دے اندر اس کربلا نو انجدہ بسایا جدو میرے امام دے شہزادیاں دا جان دا ویلا سی تا میرے امام نے جامن دا پہلا آکھیا سی علی اکبر پترا جی بابا جی فرمائے علی اکبر پترا اتھے اذان پڑھ اذان تو پڑھ جا نماز حسین پڑھ جا کہ تا انجدہ نماز حسین پڑھ کے جاوے گا قیامت تاکہ اس جنگل دے وچے منگل حسین دے صدقہ لگ جاوے گا اس جنگل دے وچے منگل لگ جاوے گا میرے نبی دا کلمہ پڑھن والے کدے تو منظر اکھاں دے وچے لے کے آؤ جی دے سامنے جوان ویر دا لاشا بھی پہ آؤ جی دے سامنے جوان پتر دا لاشا بھی پہ آؤ جی دے سامنے بتیدیاں دے لاشا بھی پہ آؤ جی دے سامنے بانزیاں دے لاشا بھی پہ آؤ غلامہ دے لاشا بھی پہ آؤ میرے امام علی مقام پھر بھی سپٹا دامن پکڑ کر رکھے آؤ میرے امام نے اس کربلا دے میدان اتا پدی رہ دے اتے سارا کچھ برداشت کیتا میرے امام علی مقام نے کربلا دے میدان انجدہ وسایا عاشق بول کے آنکھ دے دشت بلا کو عرش کا زینہ بنا دیا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا میرے نبی دا کلمہ پڑھن والے ہو 10 محرم الحرام دی فجر دا ویلا ہے ایک ایک کر کے سارے چلے گئے نہیں میرے حسین دی ذات کھلی رہ گئی ہے میرے امام علی مقام کھلے رہ گئے نہیں میرے امام علی مقام دے جان دا ویلا آ گیا میرے امام علی مقام نے سرت دستار نہ
जवाना वाली बनी है सैयदा ज़ैनब आके अर्ज़ की थी वीरा ए दस्तार की दी है ते फरमान लगे ज़ैनब ए नाने वाली दस्तार है इमाम हुसैन ने हाथ वच बाबा अली वाली जुल्फ़कार हैदरी पकड़ी है सैयदा ज़ैनब पुछ दिया वीरा तलवार की दी है इमाम हुसैन फरमांदे नहीं ए ज़ैनब बाबा अली दी तलवार मेरे इमाम ने जुब्बा अमीर हमदा दा पहने आई कमर बंद आपने इमाम हसन दा पाया आई सैयदा ज़ैनब बोल गया खुदियां होने वीरा थोड़ी देर ठहर जा आप टुरियां टुरियां खेमे दे अंदर गईयां होने एक पुराना जा संदूक खोले आई उस संदूक विचों चादर लैके आईयां होने और सफेद चादर हुसैन दे कंधियां ते रखी ते फरमान लगियां वीरा ए मां फातिमा वाली चादर अम्मा फातिमा ने आखिया सी करबला दे मैदान दे अंदर जदों मेरा हुसैन नाने वाली दस्तार पा लवे जदों कमर बंदा हज़रत हसन दा बन लवे हाथ विच तलवार अली वाली पकड़ लवेगा ज़ैनब दी मेरी चादर हुसैन दे कंधियां ते रखनी करबला दे मैदान च मेरा भी हिस्सा पै जावेगा इमाम अली मकाम दियां अखां विच हंझू आ गए मेरे इमाम अली मकाम रोई जा रहे सैयदा ज़ैनब बोल गया खुदियां ने वीरा कादी अब्बास के नहीं रोए अली अकबर के नहीं रोए अली असगर के नहीं रोए वीरा सारे कल्ले कल्ले ठुर गए वीरा तुसी क्यों रोंदे आओ ते रो के आखदे ने वी बहने सारे अली अकबर गए ने उन्हां नूं तैयार करके मैं ठुर आए अली अकबर गया तैयार करके मैं ठुर आए कासम गया है और तैयार करके मैं ठुर आए कल्ले कल्ले जेड़ा भी जांदा रहा है ओनू हुसैन तैयार करके टोरदा रहा है अज मेरी बारी आ गई है अज हुसैन दी बारी आ गई है अज हुसैन नू टोरन वाला कोई नहीं अज जे कदे मेरी मां जिंदा हुंदी अज कदे मां फातिमा हुंदी उन्हें मैनू थापी दे के टोर के भेजना सी अज कोई भी नहीं ते मैं आप रोई जा रही ते रो के आखदे ने जद मेरा जे नबी नू होया जिबरील बुराक ले आया जद अली वल खैबर चले नबी पाक ने आप चढ़ाया आज कोई नहीं वाका पकड़न वाला जदों वार हुसैन ता आया फिर खैमे विचों निकली ज़ैनब उस बुरका मुँह ते पाया पकड़ रुकाबे घोड़े दी आँखें ले चढ़ अमड़ी ते जाया मेरे इमाम अली मकाम जो रोए ना तो सैयदा ज़ैनब ने वीर नूं तैयार किया तैयार करके फरमांदियां वीर आ तेनों मैं तेरी बहन तैयार कर दी अज तेरी बहन तेनों मां वाला भी प्यार देगी अज तेनों वीर वाला भी प्यार मिलेगा मेरे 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 इमाम अली मकाम तैयार होए सिर ते दस्तार नाने वाली रखी हाथ बजे तलवार मौला अली दी पकड़ी जुब्बा अमीर हमदा दा पहनिया
کمر بند حضرت امام حسن مجتبی دا بنے تے ویکھن والیاں نوں انج لگے جی میں شب اسرا دا دلہا تیار ہویا ہے حضرات گرامی میرے امام آخری واری بہن دے نال گلاں کردے نے تے فرماندے نے زینب مدینہ طیبہ تو لے کے تے کربلا تک میں حسین سا تے کربلا تو لے کے واپس مدینہ تک ہن تو حسین بننا پردے دا خیال کرنا ہی انہاں نبی دیاں پردے دار بیٹیاں دا بھی خیال کرنا ہی انہاں ساری دی حفاظت تو کرنی ہے تو سیدہ زینب بول کے آخدیاں ویرا پریشان نہ ہو جے تو تیری رگاں دے بچے علی دا خون تے میری رگاں دے بچے زہرا دا خون ہے میں اس فاطمہ دے کولو تربیت لئی ہے جدے سر دے بال کا دی عرشان دے فرشتیاں میں بھی نہیں ملکے پریشان نہ ہو جے ممبران تے بے کے تیری شہادت دے خطبے پڑھے جان گے تو ممبران تے بے کے زینب دے شرم و حیا دے پردے دے خطبے بھی پڑھے جان گے میرے امام علی مقام اپنی بہنوں ملے مل کے جدو آن لگے میرے امام علی مقام آخری والی خیمے والی آگے جڑے بلے امام حسین خیمے والے آکے مل کے جاؤں لگے سیدہ زینب دوڑ دیاں آئیں آکے اپنے بچے اونو محمد لاشے دے آگئیاں آکے کندیاں بے اونو محمد اٹھو دیکھو مامو ٹھڑ چلا جے مامنو جا کے رکو حسین ٹھڑ چلا جے سارے ٹھڑے ٹھڑے علی اکبر دے لاشے دے آگئی آکھے پترا اٹھ تیرے بابا حسین جان لگنی قاسم دے لاشے دے آگے فرمانیاں نہیں قاسم پترا اٹھ چاچا ٹھڑ چلائی ساریاں دے لاشے دے آ رہی غازی عباس علمدار دے لاشے دے آگئی آکھے عباس ویرا اٹھ بے خبیر حسین ٹر چلائی میرے امام علی مقام اندر خیمے بچے آئے نہیں آگے اپنے بیمار پتر زین العابدین ملے نہیں زین العابدین دے قریب آئے نہیں مٹھی جی آواز نال آباد دیتی ہے فرمایا میرے پترا زین العابدین رو کے آخد نہیں پردیس بچے مٹھی آواز نہ آواز دین والے تو کون نہیں فرمایا میں کوئی اور نہیں زین العابدین تیرا بابا حسین آیا زین العابدین عرض کی دی بابا تسی نہیں جانا بابا تو آڑے ہوندیاں جوان پتر جاوے گا میرے امام علی مقام دا شہزادہ امام زین العابدین دوڑ کے خیمے دے دروازے والے جان لگے بیماری دی حالت اتنی زیادہ آئے آپ نو ٹھیڑا لگائے زین العابدین اسے بلے زمین تے گر گئے میرے حسین نے پکڑ کے سینے دے نال لایا فرمایا پترا نا